آمنت بالله، صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب حضرات محبت نال، اچی آواز نال مرحوم دے ایصالِ ثواب دی نیت تے درود پاک پڑھ لو، کوئی زبان خاموش نہ رہے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ مل کے پڑھ لو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا وسيلتنا في الدارين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين۔ ہے مسجد اللہ پاک دا گھر، جیں کیتا آن آباد اے جائیداد، بیاں خوش قسمت او ماں پیو، جیندی ساری نیک اولاد اے جائیداد۔ تے جیہڑا حافظ پاک قرآن دا ہے، جیں کیتا سارا یاد اے جائیداد، گل شاد او جنت پاویسی، جیں کیتا پاک میلاد اے جائیداد۔ گل شاد او جنت پاویسی، جیں کیتا پاک میلاد اے جائیداد۔ کر غور توں۔ ہے مسجد اللہ پاک دا گھر، جیں کیتا آن آباد اے جائیداد، بیاں خوش قسمت او ماں پیو، جیندی ساری نیک اولاد اے جائیداد۔ تے جیہڑا حافظ پاک قرآن دا ہے، جیں کیتا سارا یاد اے جائیداد، گل شاد او جنت پاویسی، جیں کیتا پاک میلاد اے جائیداد۔ گل شاد او جنت پاویسی، جیں کیتا پاک میلاد اے جائیداد۔ کر غور توں ہتھ دیاں انگلیاں تے، ہر ہک چ فرق ضرور اے۔ ایویں فرق اے ساری دنیا وچ، کوئی جابر، کوئی مجبور اے۔ تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نوں، کوئی پا پا کے مغرور اے۔ پر ہک گل عابد یاد رکھیں، ہر ہک نے مرنا ضرور اے۔ پر ہک گل عابد یاد رکھیں، ہر ہک نے مرنا ضرور اے۔ انتہائی واجب الاحترام دوستو بزرگو، اللہ رب العزت دی بارگاہ دے وچ دعا ہے کہ جس مرحوم دے ایصالِ ثواب واسطے اساں اکٹھے ہوئے سے، اللہ رب العالمین انہاں دی کامل بخشش فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دی قبر نوں جنت دے باغاں چ باغ بنائے، قبر دیاں تمام منزلاں آسان فرمائے۔ ایہہ ساڈا ایتھے مل بہنا، اللہ پاک اسانوں وی اس دا اجر عطا فرمائے۔ درود پاک دی فضیلت توں میں اپنی گفتگو دا آغاز کریساں۔ امام نبہانی رحمۃ اللہ علیہ نے اک واقعہ نقل کیتا ہے۔ آپ فرمیندن کہ اک شخص ہا، ایسا اللہ دا پیارا ولی، ایسا اللہ دا نیک بندہ ہا۔ اس دی ایہہ خصوصیت وچ کہ اوہ بندہ قبر تے آ کے بہہ آ نا قبر تے، اللہ دی عطا نال اوہ معلوم کر لیندا قبر دے اندر دے حالات کیا نیں۔ قبر دے اندر دے حالات کیا نیں۔ اک بندہ فوت ہویا، اس دی قبر تے اوہ گیا، اس ونج کے اتھے مراقبہ کیتا، کیا ویکھدا ہے کہ اس بندے دی قبر جنت دا باغ بنی ہوئی ہے۔ دعا فرماؤ، اللہ کرے مرحوم چاچے نواز دی قبر وی جنت دا باغ ہووے۔ اس بیٹے نے، بھائی عمیر زبیر نے اپنے والد صاحب واسطے اج اہتمام کیتا ہے۔ ایہہ لنگر، خرچہ اخراجات، ایہہ محفل کراونی، ایہہ سب کچھ اس واسطے کیتا ہے کہ اللہ اس نیک عمل دے صدقے ساڈے والد دی بخشش فرماوے۔ تاں ایہہ ضرور میرا رب کرم فرمیسی۔ اس اللہ دے پیارے ولی نے ویکھیا کہ اس دی قبر جنت دا باغ بنی ہوئی ہے اور اس دی قبر وچ جنتی بچھونے بچھائے جا رہے ہن۔ اس دی قبر وچ بڑے سکون تے رحمتاں ہن۔ اس اللہ دے ولی نے دعا کیتی، میرے اللہ، جدوں میں وی مراں، اتھے آواں، میری قبر وی انجے جنت دا باغ ہووے۔ غیبوں آواز آئی، میرا بندہ، جے چاہنا ایں تیری قبر وی انجے جنت دا باغ ہووے، وت میرے سوہنے محبوب علیہ الصلوٰۃ والسلام تے درود پاک کثرت نال پڑھیا کر۔ معلوم ہویا درود پڑھن نال قبر روشن ہوندی ہے۔ درود و سلام پڑھن نال قبر اچ بہاراں نصیب ہوندیاں جنت دیاں، سکون تے راحت نصیب ہوندا ہے۔ اس واسطے اسی آہنے ہیں، تاہیں تحفے دروداں دے اسیں پڑھ پڑھ بجلے ہیں۔ تاہیں تحفے دروداں دے اسیں پڑھ پڑھ بجلے ہیں۔ امیر اوتھے مل پاؤنا دروداں تے سلاماں دا، امیر اوتھے مل پاؤنا دروداں تے سلاماں دا، کفن میلا وی نہیں ہونا محمد دے غلاماں دا، کفن میلا وی نہیں ہونا محمد دے غلاماں دا، قبر وچ فرق پے جانا اے خاصاں دا تے عاماں دا، کفن میلا وی نہیں ہونا محمد دے غلاماں دا۔ جنہاں لئی سوہنے فرمایا، اینوں چھوڑو اے میرا ہے۔ جنہاں لئی سوہنے فرمایا، اینوں چھوڑو اے میرا ہے، انہاں لئی بوہا کھل جانا ہے جنت دے انعاماں دا، انہاں لئی بوہا کھل جانا ہے جنت دے انعاماں دا، کفن میلا وی نہیں ہونا محمد دے غلاماں دا۔ ایہہ درود پاک دی فضیلت۔ قارون اتنا بڑا بادشاہ، حضرت موسیٰ علیہ السلام دے دور حیات دے اندر آ، اور رب تعالیٰ دی نافرمانی کردا۔ اللہ تبارک و تعالیٰ نے اس نوں مال بڑا دے رکھیا، بہت بڑا ملک تے بڑی اس کول دولت آ، لیکن اللہ دے نبی موسیٰ علیہ السلام نال ٹکر لئی اس، اللہ دے نبی دی گل نہ منی اس، توحید دا اقرار نہ کیتوس، رب دی وحدانیت نہ منیوس، اللہ دے نبی موسیٰ علیہ السلام تے ایمان نہ لایا۔ اللہ تبارک و تعالیٰ نے اس نوں عذاب دتا کہ زمین دے اندر دھنساون والا عذاب اللہ نے اس دے اُتے مسلط کیتا۔ جدوں او زمین دھنسیا جا رہی ہے نا، تاں چوتھے طبقے زمین دے وچ پہنچیا۔ زمین دے وچ ست طبقے نیں۔ بہت بڑا عذاب ہے، اللہ پاک معاف فرمائے۔ چوتھے طبقے دے وچ جا رہی ہے تے اس طبقے والی مخلوق اس کول پچھیا، قارون کولوں، کیہڑا گناہ کیتا ای، کیہڑی سزا ملی ای، ایڈا وڈا عذاب تینوں ملیا، توں زمین دے وچ دھنسیا جا رہی ہے؟ اوہدی زبان تے لفظ آیا، توجہ کرائے، آہدا کہ میں موسیٰ علیہ السلام دی نافرمانی کیتی۔ جدوں اوہدی زبان تے ایہہ لفظ آیا نا، موسیٰ علیہ السلام، اللہ نے فرمایا، اینوں اتھائیں روک دیو، تلے اینوں نہ لے جاؤ، اتھائیں اینوں روک دیو، ایہدے اتے عذاب اتنا ہی کافی ہے، تلے نہ لے جاؤ۔ فرشتے عرض کیتی، مولا، ایہہ کیوں روک دیویے؟ ایہدا عذاب تے اگے جاری آ، اس آخری طبقے تائیں پہنچنا، ہالا چوتھا طبقہ ہے۔ فرمایا، اینوں روک دیو اس وجہ توں کہ ایہدی زبان تے میرے نبی موسیٰ دا ناں آ گیا ہے۔ ہر جس بندے دی زبان تے موسیٰ علیہ السلام دا ناں آ جاوے تے عذاب دے وچ او دھنسیا جا رہی ہووے تے اوہدا عذاب اتھے رک جاوے۔ تے موسیٰ علیہ السلام وی اللہ دے شاناں والے نبی نیں، شاناں والے پیغمبر نیں۔ تے جیہڑے موسیٰ دے وی نبی نیں، جس سوہنے نبی دا ناں محمد صلی اللہ علیہ وسلم ہر ویلے درود و سلام اپنی زباناں تے جاری رکھیا، اوہدے اتے رب کتنا کرم کریسی۔ اس واسطے اسی آہنے آں درود و سلام شوق نال پڑھیا کرو۔ پڑھ لو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ ایہہ درود و سلام اسی صرف شوق نال، اساں وی نہ پڑھدے۔ سنیو، تسی خوش قسمت ہو، ایہہ درود و سلام پڑھنا تہاڈی قسمت وچ آیا ہے۔ درود و سلام تے ایہہ درخت وی پڑھدے نیں میرے نبی تے، پتھر وی پڑھدے نیں۔ صحابی رسول ارشاد فرمیندے نیں، اک سفر توں اسی واپس آ رہے ہاں سی، اک جگہ تے پڑاؤ کیتا، رات دا وقت ہے، میری ڈیوٹی لگی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خیمے مبارک تے کہ آپ دا چوکیدار بن کے کھلوونا ہے، آپ دے خیمے پاک تے پہرے داری میری لگی۔ رات دا وقت ہے، سارے صحابہ سیں گئے نیں۔ میں جاگ کے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حفاظت واسطے آپ دے خیمے دے باہر کھلو کے پہرا پیا دینا۔ چاندنی رات ہے، بڑی چن دی چمک ہے، رات بڑی چمک والی ہے۔ او کافی دور میں ویکھنا، اک درخت ہے جیہڑا میرے سامنے کھلوتا ہے۔ توجہ میرے آلو اے، اک درخت ہے جیہڑا بڑا سامنے دور کھلوتا ہے۔ میں کیا ویکھنا کہ او درخت اپنی جگہ توں ہلنا شروع ہو گیا ہے۔ ادھے وی ہلیا ہے، ادھے وی ہلیا ہے۔ چاراں پاسے زور لا کے درخت اپنیاں جڑاں نوں اکھیڑدا ہویا چل کے آیا ہے۔ میں ایہہ منظر ویکھدا پیاں۔ درخت آ کے جتھے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے ہن، آپ دے خیمہ اقدس دے کول آ کے، جتھے سوہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام پئے فرمیندے ہن، درخت سامنے آ کے اتنا جھک گیا ہے، اتنا جھک گیا، میرے نبی دے قدماں تے اپنیاں ٹہنیاں نوں جھکا دتا، اپنیاں شاخاں نوں جھکا دتا۔ تھوڑی دیر جھکیا رہیا آپ دے قدماں تے، اس درخت دیاں ٹہنیاں جھکیاں رہیاں۔ کچھ دیر بعد درخت وت اونجے کھڑا ہویا، اونجے واپس اپنی جگہ تے چلا گیا، زمین دے وچ نصب ہو گیا۔ جدوں میں ایہہ منظر ویکھیا اے، صبح سوہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رات بڑا عجیب منظر ویکھیا اے۔ کیا ویکھیا؟ عرض کردا ہے، سوہنا، او درخت سامنے کھڑا اے، اس رات نوں میں اینوں ویکھیا اے، اپنی جگہ توں اکھڑیا اے اور چلدا چلدا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی آرام فرما رہے آہے، تہاڈے قدماں تے آ کے جھک گیا اے۔ یا رسول اللہ، کچھ دیر رہیا اے، واپس چلا گیا اے۔ اس منظر مینوں بڑا حیران کیتا اے۔ سمجھ نہیں آندی اوہ کیوں اے؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، اے میرے پیارے صحابی، تینوں پتہ نہیں، اس واسطے آیا، اس درخت رب کولوں اجازت لئی اے، رب دی بارگاہ دے وچ عرض کردا اے، میرے اللہ مینوں اجازت دیویا، اج موقع تیرے سوہنے نبی نوں سلام کراواں۔ ایہہ آیا ای مینوں سلام کرن۔ یار، جس سوہنے نبی نوں درخت ہی سلام کرن، درخت وی سلام کرن۔ ہن درخت اسی آہنے بے جان ہے، لیکن ایہہ سوہنا نبی ہر کائنات دے ذرے ذرے واسطے نبی بن کے آئے نیں۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ کائنات دے ذرے ذرے واسطے نبی بن کے آئے نیں۔ اور مسلم شریف وچ حدیث پاک ہے۔ تسی خوش قسمت ہو، الحمدللہ۔ جدوں درود و سلام دی واری آوے، بس سوچیا نہ، اتھے مسئلے پچھن دی لوڑ نہیں کہ کس ویلے پڑھیے، اذان توں پہلے پڑھیے یا اذان توں بعد پڑھیے، محفل وچ پڑھیے یا گھر بہہ کے پڑھیے، جتھے ہو سوہنے نبی تے درود کثرت نال پڑھیا کرو۔ الحمدللہ، اس درود و سلام پڑھنا، ایہہ آیا ہی وی اسی مسلمان ایمان والیاں دے حصے دے وچ ہے۔ آیا ہی مسلماناں دے حصے دے وچ ہے۔ کیونکہ اللہ نے قرآن فرمایا ہے، توجہ ہووے تو قرآن سناواں، تسی ڈھلے بیٹھے ہو، نہ سبحان اللہ ہے۔ تو آکھیا سامنے آ جاؤ، لیکن تساں آکھیا نہیں جی، تھائیں، اسی آکھیا تھائیں بہو، لیکن تھائیں بہہ کے سبحان اللہ تاں آکھ سکیندی ہے۔ کی خیال ہے چلدے ہیں؟ ہاں؟ ایتھے بہہ کے سبحان اللہ تاں آکھ ہی سکیندی ہے نا۔ ماشاءاللہ، محبت نال بولے جو سبحان اللہ۔ اللہ اجر عطا فرمائے۔ ایہہ ویکھو نا، اک واری سبحان اللہ آکھن نال 90 نیکی ملنی۔ تے اتنے سارے بندے اسی اکٹھے بیٹھے ہیں بھائی، انہاں سارے سانوں سدیا اس واسطے، اکٹھا کیتا اس واسطے۔ آؤ سارے اللہ اللہ کریے، اللہ دا ذکر کریے، اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام تے درود و سلام، قرآن پاک، ایہہ سبحان اللہ تسی آہدے بیٹھے ہو، اللہ دا ذکر ہے۔ اک واری آکھن نال 90 نیکی ملنی ہے، تو کتنے سارے بندے بیٹھے ہیں۔ آخر تے ایہہ نیکیاں دی ڈھیری نہ لگ ویسی۔ تے آخر تے اسی کرنا کیا ہے؟ ایہہ تے ساڈا سوہنا دین اسلام ہے۔ آخر تے اپنے رب دی بارگاہ دے وچ التجا کرنی ہے، مولا، اسی جتنا کجھ اتھے ذکر اذکار کیتا ہے، قرآن پاک پڑھیا ہے، ثنا خوانی ہوئی ہے، وعظ و نصیحت ہویا ہے، حضور دیاں شاناں دا بیان ہویا ہے، میرے اللہ سوہنے نبی دے صدقے ایہہ ساریاں نیکیاں نوں قبول کر کے تے ثواب چاچے نواز نوں پہنچا۔ آئے اسے مرحوم واسطے بیٹھے ہیں، تے اتنی دیر بہنا تاں ایسے وی سہی نا، تے چپ کر کے انج بیٹھے رہسو تو کوئی فائدہ نہیں۔ سبحان اللہ آہدے رہسو، اپنیاں نیکیاں والا میٹر وی چلدا رہسی، مرحوم نوں وی فائدہ ہوندا رہسی، تے پڑھن والے نوں پتہ لگدا رہسی، ایہہ میری گفتگو سن رہے ہیں۔ اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ فرمایا، بے شک اللہ رب العالمین اور اس دے فرشتے غیب بتاون والے سوہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھدے نیں۔ يا أيها الذين آمنوا، اے ایمان آلیو، اللہ خود وی پڑھ رہیا اے، اوہدے فرشتے وی پڑھ رہے نیں۔ ہن حکم کس نوں دتا اے؟ ہر بندے نوں حکم وی نہیں دتا۔ فرمایا، يا أيها الذين آمنوا، اے ایمان آلیو، تسی میرے محبوب تے خوب درود و سلام پڑھو۔ معلوم ہویا جیہڑا درود و سلام پڑھدا اے، قرآن دے مطابق اوہ ایمان والا اے۔ صحیح مسلم شریف وچ حدیث پاک، راوی کون نیں؟ جداں میں ناں لیساں، انشاءاللہ ایمان ٹھر ویسی، دل ٹھر ویسی، روح باغ باغ ہو ویسی۔ اوہ ہستی نیں جنہاں دا ناں ہے مولا کائنات، مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم۔ آپ فرمیندن، میں سوہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال آموں۔ اسی مکے شریف تے باہر آئے آں۔ میں آپ دے نال گزر رہیا، میں جس پتھر دے کولوں گزر رہیا اے، جنہاں درختاں دے کولوں گزر رہیا اے، انہاں پتھراں دے وچوں ہی آواز آ رہی اے، وھو یقول السلام علیک یا رسول اللہ۔ پتھر وی میرے سوہنے نبی تے درود پئے پڑھدے نیں، پتھر وی میرے سوہنے نبی تے سلام پئے پڑھدے نیں۔ ایہہ میرے سوہنے نبی تے صلوٰۃ و سلام پڑھن دی فضیلت۔ اور کیوں نہ پڑھن، پتھر وی پڑھدے نیں، درخت وی پڑھدے نیں، ہر شے میرے نبی تے سلام پڑھدی اے۔ ایڈیاں شاناں والا سوہنا نبی، جنہاں دی قدر حیوان وی کردے نیں۔ حضرت سیدنا ابو ہریرہ پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے نیں، ہک ایاڑی آ جیہڑا بکریاں ودا چریندا اے عرب دے اندر۔ توجہ اے؟ ایاڑی آہی بکریاں چریندا ودا عرب دے وچ۔ اوہدی بکری انجے چریندے چریندے نا بگھاڑ آ گیا، بگھاڑ، بھیڑیا۔ اوہدی ہک بکری چا لئی اس۔ توجہ کرائے۔ بکری چا کے نا تے اوہ بھیڑیا جیہڑا اے، اوہ لے کے جا رہی۔ ایاڑی بڑا طاقتور آ، اوہدے کول ہتھیار وی ہن۔ ایاڑی جناب اس بھیڑیے دے پیچھا کیتا۔ جدوں پیچھا کیتا اس، ونج کے اپنی بکری چھڑا لئی اس۔ اس بھیڑیے بگھاڑ کول اپنی بکری چھڑا کے آیا۔ جس ویلے بکری چھڑا لئی اس، بھیڑیا ونج کے اک ٹیلے تے بہہ کے آہدا اے، بھیڑیا بول کے، بھیڑیا آہدا اے، اے اللہ دا بندہ، اے اللہ نے مینوں خوراک دتی آ، اے میرا رزق آہی، اے بکری میں کھاونی آہی، توں میرے کولوں بکری لے لئی ای، توں اے چنگا نہیں کیتا۔ او ایاڑی بڑا حیران ہویا اے، آہدا اے، یار عجیب گل اے، اے بھیڑیے ہی کدی بولے، اے بگھاڑ ہی کدی بولے؟ اس حیرانی دے وچ اے بگھاڑ بول کے آہدا اے، اس گل توں وی میں تینوں وڈی گل دسنا، حیران نہ ہو۔ آ میں تینوں گل دسنا۔ او ایاڑی جیہڑا، او یہودی آ، اسلام قبول نہ سو کیتا۔ حضرت سیدنا ابو ہریرہ پاک فرمیندے نیں، او بھیڑیا بول کے آہدا اے، اس توں وڈی گل وی تینوں دسنا، تینوں نہیں پتا مدینے شریف دے اندر او سوہنا نبی تشریف لے کے آئے نیں، جنہاں اعلان نبوت کیتا اے، توں ہالاں کلمہ نہیں پڑھیا۔ اس نبی دی شان اے، جیہڑا گزر گیا اے او وی دسدے نیں، جیہڑیاں قیامت تک آونیاں گلاں او وی دسدے نیں۔ توں اس نبی تے کلمہ پڑھ لے، اس نبی دی ایہہ شان اے کہ جیہڑا کجھ ہو چکا اے او وی دسدے نیں، جیہڑا ہونا اے او وی دسدے نیں۔ ایہہ بگھاڑیا پیا آہدا اے۔ ایہہ کون پیا آہدا اے؟ او بگھاڑ۔ بگھاڑ نوں ایہہ پتہ اے کہ سوہنا نبی علم غیب جاندا اے، کہ سوہنا نبی علم غیب جاندا اے۔ اج عجیب امت ہی اے جیہڑا معاذ اللہ علم غیب دی نفی کردا اے۔ دعا اے کہ اللہ تبارک و تعالیٰ مرحوم چاچا نواز دی بخشش فرمائے، اللہ انہاں دی قبر نوں جنت دے باغاں چوں باغ بنائے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔